وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. ایکو یاری سچے رب والی
باقی یاریاں سب خواریاں نے ایکو یاری سچے رب والی باقی یاریاں سب خواریاں نے کلم پاک جیا نیو ورد کوئی جن دے اندر حقیقت ساریاں نے تے جنہ مولا تیرا در چھڈ دتا جنہ مولا تیرا در چھڈ دتا اونا جتیاں بازیاں ہاریاں نے صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریاء آمینہ دے لال میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، ذرا مل کے محبت نال درود پاک پڑھو۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو، آج رمضان المبارک 2026 دا پہلا خطبہ جمعۃ المبارک ہے، مگر دیاؤ کھارا دی سرزمین تے او ولولہ او پیار او محبت نظر نہیں آیا جیڑا ایک مسلمان دے دل و دماغ دے اندر نظر آنا چاہیے، جیڑا ایک جذبہ میری ماں بہن دے دل و دماغ دے اندر نظر آنا چاہیے۔ حضرات ذی وقار، اے رمضان اللہ نے ایک خاص تحفہ عطا کیتے اپنے محبوب پیغمبر نو اور اپنے پیغمبر دے امتیاں نو، اور سانو جنی ہو سکے اس رمضان چ محنت کرنی چاہیے، نفل و نوافل، ذکر اذکار، قرآن پاک دی تلاوت زیادہ تو زیادہ اسی کریے، ہو سکتے اس ساڑی زندگی دا آخری رمضان ہوئے، ایندہ نہ آئے، اور اسی دیکھئے کچھ ایسے لوگ جڑے ساڑے اندر پچھلے رمضان چ موجود سن لیکن آج او موجود نہیں۔ حضرات ذی وقار، اس واسطے ساڑی زندگی دا بھی پتہ کوئی نہیں کس موڑ تے ختم ہو جائے، کس دن ختم ہو جائے۔ تو برحال اللہ سانو قرآن پاک دے نال کردہ
بلکہ اپنے بندیاں نو معاف کرنے والا ہے۔ اگر کوئی بندہ اپنے اللہ کو لو معافی منگے اللہ سونا معاف کر دے، پیار بھی کر دے، اس سونا اللہ معاف بھی کر دے۔ موضوع عرض کر رہے ہیں مومنین نال اللہ دا پیار، آؤ ذرا سن لو تیان نال۔ اصل دے اندر مومن ہین کیڑے، ایتھے ہر بندہ ہی آندہ ہے میں مومن آؤ۔ ایک گل نوٹ کر لو، ہر مسلمان مومن نہیں ہوندہ تے ہر مومن مسلمان ضرور ہوندہ ہے۔ اللہ کریم نے مومنہ دیا کئی نشانیاں بیان کیتیاں نے، کئی صفتہ بیان کیتیاں نے۔ ایتھے چور رو پوچھو او بھی آندہ ہے میں مومن، ٹھگ باز رو پوچھو او بھی آندہ ہے میں مومن، کسے شرابی نو پوچھو او بھی آندہ ہے میں مومن، کاٹا وعدہ کرن والے نو پوچھو او بھی آندہ ہے میں مومن۔ حضرات زیوکار اصل دے اندر مومن کیڑے لوگ نے؟ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے قد افلح المؤمنون، کبو سبحان اللہ، قد افلح المؤمنون، اللہ نے کامیاب ہو گئے مومن، فلاح پا گئے مومن۔ تے مومن ہیں کیڑے؟ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، مومن اونے جیڑے نمازاں دھیان نال پڑھ دینے۔ مومنہ دی پہلی صفت اللہ نے قد افلح المؤمنون، اے دے اندر مرد بھی شامل لے، اے دے اندر عورتہ بھی شامل لے۔ قد افلح المؤمنون، کامیاب ہو گئے مومن، فلاح پا گئے مومن۔ تے مومن ہین کیڑے؟ مومن ہین کیڑے؟ اللہ فرماندے نے الذین ہم فی صلاتہم خاشعون، مومنہ دی پہلی نشانی اے آؤ جیڑا مومن ہوندہ ہے وہ نماز دھیان نال پڑھ دے، نماز توجہ نال پڑھ دے، نماز ٹھہر ٹھہر کے پڑھ دے، نماز دل لا کے پڑھ دے۔ اے مومنہ دی پہلی نشانی۔ دوسری نشانی اللہ فرماندے نے والذین ہم عن اللغو معرضون، دنیا دارے دیا گلاں تو اراز کرن والے، فحاشی دیا گلاں تو اراز کرن والے، اریانی دیا گلاں تو اراز کرن والے، یعنی دنیا دیا گلاں تو نفرت کر۔ مومنہ دی دوسری نشانی اللہ فرماندے نے والذین ہم عن اللغو معرضون، مومنہ دی دوسری نشانی او دنیا دیا بے حیائی گلاں تو نفرت کر دینے، فحاشی والیاں گلاں تو نفرت کر دینے، دور رہ دینے۔ اور فرمایا والذین ہم للزکاۃ فاعلون، مومنہ دی تیسری نشانی اللہ فرماتے نے جیڑے مومن نے اگر انہاں دا زکاة بن
بندی ہے وہ مال دے اندروں زکات بھی ادا کر دینے. موضوع عرض کر رہا مومنہ نال اللہ دا پیار. اللہ فرمان دینے والذین ہم للزکاة فائلون. او زکات ادا کرن والے مومنہ دی چوتھی نشانے اللہ فرمان دینے والذین ہم لفروجہم حافظون. جیڑے مومن ہوندے نے وہ اپنے جسمہ دی حفاظت کرن والے اپنی شرم گاواں دی حفاظت کرن والے الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین. مومنہ دی پنجویں نشانے اللہ فرمان دے نے جیڑے مومن ہوندے نے وہ اپنیاں لونڈیاں تے عورتاں تے ظلم نجائز نہیں کر دے انہاں نو ملامت نہیں کر دے. فرمایا فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین ہم لاماناتہم. جیڑے مومن نے وہ امانتاں دی حفاظت کرن والے نے والذین ہم لاماناتہم وعہدہم راؤون والذین ہم علی صلاتہم یحافظون. اللہ نے مومنہ دی ایک ایوی نشانی ہے وہ نمازاں دا خیال کر دینے. پہلی آیت دے اندر اللہ نے دسیا ہے نمازاں آرام نال پڑھ دینے خشوع خضوع نال پڑھ دینے. ایتھے اللہ کہہ رہے نے مومنہ دی ایک نشانی ایوی ہے وہ نمازاں دی حفاظت کر دینے نمازاں نو ضائع نہیں کر دے. او دیاؤ کھارے والے ہو ایتھے ایک گل نوٹ کر لو پتا اے چلیا جیڑا بے نماز او مومن نہیں دا. اللہ نے مومن نمازی ہوندے اور نمازاں دی حفاظت کر دے. حضرات ذی وقار فرمایا اولئک ہم الوارثون. اے ہو لوگ ہی وارث نے. کادے وارث نے؟ فرمایا الذین یارثون الفردوس ہم فیہا خالدون. اللہ نے کئی نشانیاں مومنہ دیا بیان کی تیار اپنے نیک بندیاں دیا نا کئی نشانیاں اس عید دے اندر بیان کیتیاں نے. آخر تے فرمایا اے ہوئی اصل دے اندر مومن نے تے اے ہوئی جنت الفردوس دے قیامت نو وارث نے. اے ہوئی وارث نے. حضرات ذی وقار موضوع عرض کر رہے ہیں مومنہ دا اللہ پاک نال کنہ کو پیارے. آؤ ذرا سن لو تیانل میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے تیرے پیغمبر دی پہلی حدیث موضوع عرض کر رہے ہیں مومنہ بندیاں نال تے مومنہ عورتاں نال اللہ پاک دا پیار. میرے تیرے پیغمبر دی پہلی حدیث نبی پاک نے فرمایا ایک بندہ نیت کر دے ارادہ کر دے میں صبح اٹھ کے تہجد دی نماز پڑھاں گا
پچھلی رات دے نفل پڑھاں گا لیکن اللہ دی قدرت ارادہ تے کر کے ستا ہے نیت کر کے ستا ہے لیکن اللہ پاک نو جو منظور ان دی آنکھ نہیں کھلی نیند آ گئی ہے رب او رب عمل نہیں کر سکیا تہجد نہیں پڑھ سکیا لیکن اللہ دا پیار ویکھ لے اپنے بندیاں نال رب اجر ایویں ہی دے گا جویں اٹھ کے انہیں صبح عمل کیتا ہے اے پیارے اس ساڈے دنیا دے اندر کوئی ایسا مالک نہیں جیڑا بندے نو نیت تے اجرت دے وے کوئی ایسا سرکاری ادارہ نہیں بنیا اسی نیت کریے تے اجرت دے وے کوئی ایسا پرائیویٹ ادارہ نہیں بنیا اسی نیت کریے تے اجرت دے وے وہ واحد ادارہ اللہ دے عمل رہ بھی جائے اللہ نیت کرن نال پورا اجر عطا کر دیندے نے اے پیار جے میرے تیرے رب دا مومنین بندیاں دے نال حضرات زیوکار امام زاہدین ابو دردار رضی اللہ تعالی عنہ روایت کر دینے بیان کر دینے ایک دن میں نیت کر کے ستا کہ جناب میں تہجد دی نماز پڑھاں گا تے فجر دی نماز اٹھ کے جماعت نال پڑھاں گا اللہ دی قدرت میری تہجد دی نماز بھی رہ گئی میری فجر دی نماز بھی رہ گئی ارادہ تے ٹھیک ہے نیت تے ٹھیک ہے لیکن نہ تہجد پڑھ سکیا نہ فجر جماعت نال پڑھ سکیا حضرات زیوکار مینوں دسن والے دسیا پریشان نہ ہوو اللہ پاک نے تانوں اجر ایویں عطا کیتا ہے جویں تسی تہجد پڑھی ہے جویں جناب فرضی نماز جماعت نال پڑھی ہے اے پیارے مومن بندیاں نال میرے تیرے پیغمبر دی دوسری حدیث اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اللہ کریم خود نبی پاک نو کہہ رہے نے اے میرے سونیا نبیا اگر کوئی میرے وال بندہ ایک ہاتھ چل کے آندا میں اندے وال ایک بلشت چل کے آنا انج سمجھو اگر کوئی بندہ اللہ آندے نے میرے وال ایک فٹ چل کے آدھا اللہ آندے نے میں ایک گاز چل کے آنا دنیا تے کوئی ایسا بادشاہ نہیں جیڑا کہے او بندیا تو میرے وال چل کے آ میں تیرے وال چل کے آنا او دیاؤ کھارے والے ہو اگر ایسا کوئی شہنشاہ ہے تے انہوں رب العالمین کے آ جاندہ ہے اللہ آندے نے اگر کوئی میرے وال بندہ فوٹ چل کے آندہ ہے میں گاز چل کے آنا اگر کوئی میرے وال بندہ چل کے آندہ ہے میں اندے وال دوڑ کے آنا اے پیارے اللہ پاک دا اپنے مومن بندیاں دے نال میرے تیرے پیغمبر دی تیسری حدیث اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تے اللہ پاک نے اپنا قرآن نازل کیتا ہے اللہ فرماندے نے فَاذْكُرُونِی اذکرکم بندیا تو مینوں یاد کر میں تینوں کراں گا فَاذْكُرُونِی اذکرکم تو میرا ذکر زمین تے کر میں آسمان تے کراں گا فَاذْكُرُونِی اذکرکم تو مینوں یاراں بیلیاں چ بہ کے یاد کر میں فرشتیاں دی محفل چ یاد کراں گا فَاذْكُرُونِی
अज़कुरकुम, तू मैनू दिने याद कर, मैं दिने याद करांगा। फ़ज़कुरूनी अज़कुरकुम, तू मैनू रातां नू याद कर, मैं तेनू रातां नू याद करांगा। फ़ज़कुरूनी अज़कुरकुम, तू मैनू नमाज च याद कर। फ़ज़कुरूनी अज़कुरकुम, तू कुरान पढ़ के मेरा जिक्र कर। फ़ज़कुरूनी अज़कुरकुम, तू मैनू तहज्जुद दे टाइम याद कर। फ़ज़कुरूनी अज़कुरकुम, तू ज़ोर असर मगरब इशा जिदों मर्ज़ी याद कर। फ़ज़कुरूनी अज़कुरकुम, अल्लाह दे ने तेरा काम में मैनू याद करना, मेरा काम में तेनू याद करना। ओए अपने अल्लाह नाल तल्लक मजबूत करो, अपने रब नाल तल्लक मजबूत करो। ओ मुसलमानों मोमिनीन दी जमात, शायरां दा जिक्र अल्लाह दा बड़ा निराला, जिक्र अल्लाह दा बड़ा निराला। टुटिया दिलां नू जोड़न वाला, तू जिक्र दे मोती रोल बंदिया। अल्लाह ही अल्लाह बोल बंदिया, बड़े बड़े इथे फेरा पा गए, बड़े बड़े इथे फेरा पा गए। आखर नू विच खाक समा गए, ते बिस्तर कर गए गोल बंदिया। अल्लाह ही अल्लाह बोल बंदिया। हजरात ज़ीवकार, मेरे और तुसां दे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक दी एक सहाबी है, इन्हां दा नाम है उम्मे आला रज़ी अल्लाह ताला अन्हा। ये बीमार हो जांदियां ने, इन्हां नू बुखार आ गया, बीमार हो जांदियां ने, ते नबी पाक दे कोल आया। नबी पाक ने वेखिया मेरी ये सहाबिया बड़ी परेशान है, बड़ी तकलीफ अंदर है। आओ फरमांदे ने उम्मे आला के आओ परेशान है। आंदी है सोने नबिया, अगर मैं ठीक होंदी ते नमाज़ां पढ़ दे, अगर मैं ठीक होंदी कुरान पढ़ दे, अगर मैं ठीक होंदी रमजान दे रोजे रख दे, अगर मैं ठीक होंदी रात नू उठ के नफल पढ़ दे। अल्लाह दे पाक पैगंबर फरमान लगे, ऐ उम्मे अला परेशान नहीं होना, हुण तू बीमार हो गई है ते की गल बने, जदों तू ठीक सै तंदरुस्त सै उदों जेड़े अमल करदी रही है, अगर हुण बीमार हो गई है रब ओ रब है, तेरे बीमार होने दी वजह तो अल्लाह तेरे अमलां दा अजर उवें ही देंदे रहणगे। हज़रात ज़ीवकार, ऐ प्यारे अल्लाह दा अपने बंदियां नाल, एक बंदा जवानी दे अंदर उमरे करन दी ताकत रखदा है, हज्जां करन दी ताकत रखदा है, क़याम करन दी ताकत रखदा है, बुढ़ापे दे अंदर कमजोर हो जांदा है और वो जवानी दे अंदर अमल करदा रहा है, वो अमल करदा रहा है। हज़रात ज़ीवकार, बुढ़ापे दे अंदर अमल रह गए ने, रब ओ रब अल्लाह करीम अमल रहन दी वजह तो भी पूरा अजर अता करनगे। ऐ प्यारे अल्लाह पाक दा अपने मोमन बंदियां दे नाल अल्लाह फरमांदे ने, वाहु वल गफूरुल वदूद जुल अर्शिल मजीद,
فعال لما یرید اللہ اپنے بندیاں نال بڑا پیار کر دینے اپنے مومن بندیاں نال بڑی محبت کر دینے حضرات زیوکار ایک پیار دی ایوی نشانی ہے کہ اللہ پاک نے سانو رمضان جیسا مہینہ عطا کر چھڑے آئے یہ بھی اللہ دے پیار دی نشانی ہے نا کہ سونے اللہ نے ایسا نو رمضان عطا کر دیتے ہیں عام دنہ دے اندر اسی قرآن دی تلاوت کریے تے ایک حرف دے بدلے 10 نیکیاں مل دیا نے لیکن رمضان چ تلاوت کریے اللہ ایک حرف دے بدلے 10 نہیں بلکہ 70 عطا کر دے نے اللہ سانو پڑھن دی توفیق دے کئی ساڑھے مسلمان اللہ نے انج سمجھو ہے منڈی لا چھڑی لو بھی جیڑا جو لوٹ سکتا ہے لے جاؤ ساڑھے مسلمانہ دا پھر بھی دل نہیں کردہ ہور سانو خورے چاہی دا کیے حضرات زیوکار عام دنہ دے اندر اسی اللہ دے رات 1 روپے خرچ کریے 10 دا ثواب ہے لیکن رمضان جے خرچ کریے اللہ 17 دا ثواب عطا کر دینے ایتھے ہی بس نہیں اللہ 700 بلکہ کئی 7000 بندے دی نیت دے مطابق جویں بندے دی نیت خالص ہوئے گی اللہ ہوئے اجر ودا دے جان گے اے رمضان دے اندر اللہ نو مومنہ نل پیارے اے کر لو جو کر سکتے نے اے رب نو ساڑھے نل پیار نہیں ایک بندہ 12-14 لاکھ لا کے حج نہیں کر سکتا اللہ نے آکھیا جاؤ رمضان جو عمرہ کر لو اجر ایویں دیا گا جویں میرے محبوب نال رل کے حج کر کے آئے جے سبحان اللہ نہ آکھیا جے کتے رب لے نہ جائے ہے اے رب دا پیار ہے اپنے بندیاں نال کہ رمضان جو عمرہ کر لو اللہ حج جیسا ثواب نصیب کر دیں گے ایتھے میں ایک دعا کرنا اللہ سارے آنو لے جائے اللہ ایس میری محفل چ امیر آئے غریب آئے چھوٹے آئے بڑے آئے مرد آئے عورتہ آیا اللہ میری دلی دعائے ہر کسے نو اپنے کر بیت اللہ دی حاضری نصیب فرما دے حضرات رمضان دی بہارے اور بابا جی آندے نے ایک ایک حرفوں دادا عام دنہ دی بات کر رہے ہیں ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیا ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیا ہوندیاں نے دور جو جو سیائیاں نے دل دیا جنت دیا ہورا سانو ویکھ کے کھل دیا اللہ نے قسمت ساڑی چنگی بنائیا ایتھے عام دنہ دی گل ہے نا ایک ایک حرفوں 70 نیکیاں نے مل دیا ہوندیاں نے دور جو جو سیائیاں نے دل دیا جنت دیا ہورا سانو ویکھ کے کھل دیا مولا نے قسمت ساڑی چنگی بنائیا حضرات زیوکار انوان عرض کر رہے ہیں اللہ پاک نو اپنے مومن بندیاں دے نال کنہ کو پیارے کنی کو محبت ذرا سن لو تیان نال میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے فرمایا قیامت والے دن ایک مومن بندے نو اللہ اپنے قریب کر لین گے۔ حدیث پاک دے اندر آندا ہے اینا قریب ہو جائے گا اللہ کریم دے پہلو دے قریب آ جائے گا۔ اللہ کہن گے ہاں بھئی میرے آ بندیا دس دنیا تے گناہ کردہ رہے، ہاں اللہ سونا کردہ رہے، اے بھی گناہ کیتا ہے، ہاں اللہ اے بھی کر کے آیا، اے بھی گناہ کیتا ہے، ہاں اللہ اے بھی کر کے آیا۔ اللہ پوچھ دے جان گے اے بندہ دس دا جائے گا اللہ اے بھی گناہ کیتا ہے، اے بھی گناہ کیتا ہے۔ اللہ کہن گے اچھا پھر تو دنیا تے گناہ کردہ رہے ہے لیکن میں رب نے تیرے تے پردے پائی رکھے نے، آج جا میں اللہ نے تینوں معاف کر دیتا ہے۔ اے پیارے اللہ دا اپنے ایک بندیاں دے نال اللہ کہن گے جاؤ میں توانوں آج معاف کر دیتا ہے۔ سونے واہوں وال غفور الودود ذل عرش المجید فعال لما یرید۔ اللہ آندے نے میں اپنے بندیاں نال بڑا ہی پیار کرنا۔ حضرات زیوکار کنہ کو اللہ پیار کر دینے ذرا سن لو تیان نال۔ اللہ آندے نے جڑا بندہ میرے کلو معافی مانگ لیندہ فرمایا والی من خواہ بچے آرام نال والی من خواہ مقام رب ہی جنتان۔ اللہ آندے نے جڑا میرے کولو ڈر گیا میرے کولو معافی مانگ لئی اللہ آندے نے میں انہوں معاف کر دیاں گا، کلا معاف نہیں کران گا، انہوں دو جنتاں عطا فرماواں گا۔ حضرات زیوکار اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ رب کولو توبہ کر دے اور سونے رمضان آئے اللہ نو راضی کر لو اپنے اللہ کولو معافیاں مانگ لو۔ فرمایا جیڑا بندہ اپنے اللہ کولو معافی مانگ دے اللہ انو چار انعام عطا کر دینے۔ اے پیارے اپنے بندیاں دے نال اللہ پاک نو پہلا انعام کیڑا ہے اللہ اس بندے دے گناہ معاف کر دیندے نے۔ دوسرا انعام کیڑا ہے اللہ کلے گناہ معاف نہیں کر دے رب گناہاں نو نیکیاں بنا دیندے نے۔ کلے گناہ معاف نہیں ہوندے۔ پہلا اعلان اللہ دا اے پیارے اللہ دا اپنے بندے نال ہائے کاش اج اسی وی اللہ نال پیار کریے اللہ دی قدر کریے نمازاں دا خیال کریے قرآن دی تلاوت کریے مساجد مدارس دا خیال کریے علماء دا خیال کریے غربا مساکین دا خیال کریے۔ حضرات زیوکار اللہ آندے نے جیڑا بندہ معافی مانگ دے سب تو پہلے میں اندے گناہ معاف کر دینا۔ پیار دی پہلی نشانے پیار دی دوسری نشانے اللہ آندے نے میں کلے گناہ معاف نہیں کردا بلکہ گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دینا۔ قرآن دی تیسری نشانی پیار دے اللہ دا پیار ساڈے نال اللہ آندے نے ایک بندہ معافی مانگ دے گناہ بھی معاف کرنا گناہاں نو نیکیاں بنا دینا۔ تیسری رب آندے نے آمن والیاں مشکلاں آسان کر دینا۔ تے چوتھا پیار کیے اللہ آندے نے جیڑا معافی مانگ دے میں اندے جنت چ درجے بلند کر دینا وا۔ جیڑا معافی مانگ دے اللہ سانو معافیاں منگن دی توفیق نصیب فرمائے۔ ساڈا حال پتہ جی کیے اے بندہ اے بندے نو معاف نہیں کردا، پاوے او بندے نے ہزار واری اللہ کو معافی مانگ لی ہوئے،
1000 दफा अल्लाह कोलों माफी मांग ली होए, लेकिन बंदा बंदे नू माफ नहीं करन ते राजी, सारी जिंदगी ओंदे ऐब ओनू जलील रसवा कर दे। ओए रब ओ रब है, अल्लाह दा बंदिया तेरे आन च देर हो सकती है, मेरे माफ करन च एक जरा भी देर नहीं हो सकती। हजरात जी वकार बंदे ने भावे लख बारी तौबा कर ली होए, बंदा माफ नहीं करदा, इंदी नजर चो मोमन नहीं बनिया। और सोनिया रब प्यार कर दे, तू भी अल्लाह दी मखलूक नाल मुहब्बत करया कर। नबी रहमत ने फरमाया, बनी इसराइल दे अंदर एक औरत ने प्यासे कुत्ते दे बच्चे नू पानी पिया के जन्नत लै लीए। क्या असी इंसानियत नाल हमदर्दी करके जन्नत नहीं लै सकदे? क्या असी इंसानियत दे कम आके लोगां दे कम आके जन्नत नहीं लै सकदे? हजरात जी वकार अल्लाह प्यार करदा, सानू भी अपने रब नाल प्यार करना चाहिए। ते रब नाल प्यार की है, असी अल्लाह दियां गल्लां मनिए, जिवें रब ने कहा उवें जिंदगी गुजारिए। हजरात जी वकार अल्लाह पाक सानू सही मानिया दे अंदर अल्लाह नाल सच्ची मुहब्बत नसीब फरमाए। किवें दी मुहब्बत करनी है? मेरे और तुसां दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सामने एक औरत दा बच्चा गुम हो गया है। ये औरत बड़ी परेशान है, बड़ी परेशान है, कदे दर जा रही है, कदे दर जा रही है, लोगां नू पुछदी फिरदी है, हजरत मेरा बच्चा ते नहीं वेखिया। आखिरकार इस औरत दा बच्चा मिल जांदा है ते बड़ी खुश होंदी फिरदी है, दसदी फिरदी है मेरा बेटा मिल गया है। अल्लाह दे पैगंबर कह लगे, ऐ मेरे सहाबा, इस औरत नू अगर कोई कवे इस अपने बच्चे नू अग दे अंदर सुट दे, क्या ये अपने बच्चे नू अग दे अंदर सुटेगी? आ फरमांदे ने नबी दे यार कह लगे, सोनिया नबिया, ये औरत अपने बेटे नाल इन्नी मुहब्बत कर दी है, इन्ना प्यार कर दी है, ये भला आपदे पुत्र नू जान बुझ के किवें जहन्नम च सुट सकदी है, अग दे अंदर सुट सकदी है। आओ फरमान लगे सहाबा, जिवें ए मां अपने पुत्र नू जन्नत जहन्नम अंदर नहीं सुट सकदी है, इवें रब किवें अपने बंदियां नू सुट सकदा है। ओ अल्लाह ते 70 मावा जिहा प्यार करने वाला है, 70 मावा जी मुहब्बत करने वाला है। हाय अल्लाह, मैं अल्लाह दे प्यार तो एहो जिहा हजारां मावा कुर्बान कर दिया। और सोनिया रब दे नेड़े आते वेखना, अज बंदा आंदा अल्लाह मेरा नहीं बनदा। और सोनिया रब किवें बने? तू रब दा बनदा ही कोई नहीं। जदों मैं तू रब दे बन जावांगे, रब साडा बन जाएगा। हजरात जी वकार अल्लाह ने साडे ते बड़े नामात कीते ने, बड़े एहसानात कीते ने। अल्लाह सानू उन्हां इनामां दी, उन्हां एहसानां दी कदर करन दी तौफीक नसीब कर दे। हजरात रमजान आया, पता नहीं ऐंदा आना जे के नहीं आना, इंदी कदर कर लो। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन नबी पाक मिंबर ते तशरीफ चढ़दे पै ने। आप सरकार ने पहली दूसरी तीसरी सीढ़ी ते कदम रखे है। नबी पाक ने आमीन किया। सहाबा कह लगे, सोने ए अमल
اج تو پہلے اج تک نہیں ویکھیا نہ سنیا جیڑا تسی اج کیتا ہے ایندی کی وجہ آؤ فرماندے نے اے میرے صحابہ سن لو میں جدو ممبر تے چڑھن لگا سا میرے کل حضرت جبریل آ گئے آ کے کہندے نے سونیا نبیا جس بندے تے سامنے تہاڈا نام لے آ جائے او تہاڈے تے محبت نال درود نہیں پڑھدا سلام نہیں پڑھدا اے ہو جائے بندے دی ناک خاک آلود ہو جائے آپ نے فرمایا آمین دوسرا فرمان لگے جس بندے دی زندگی دے اندر ماں موجود ہوئے تے پیو موجود ہوئے اینا ماں دی نہ پیو دی قدر کر دائے اینا نو راضی نہیں کر لیندا اے ہو جائے بندے دی بھی ناک خاک آلود ہوئے آؤ فرمان دینے آمین تیسرا فرمایا جس بندے دی زندگی چ رمضان آ جائے او رمضان دی قدر نہیں کر لیندا اپنے اللہ نو راضی نہیں کر لیندا آؤ فرما دے لے اے ہو جائے بندے نو بھی ذلت دا سبب بننا چاہیے آؤ فرما دے نے آمین آندے نے میں بھی جبریل دی حال ملائی ہے واقعہ یہ اینا بندیاں نال اے ہوئی سلوک ہونا چاہیے اس واسطے سونے ہو اے رمضان آئے اندی قدر کر لو اندی عزت احترام کر لو حضرات زی وقار دوبارہ پتہ نہیں رمضان آنا ہے کہ نہیں آنا حضرات زی وقار کئی ایسے لوگ اسی ویکھیے ساڑھے دوست چلے گئے یار چلے گئے کئیاں دے اباؤ اجداد ٹر گئے پہلے پچھلے رمضان کٹھیاں سہریاں کیتیاں کٹھیاں افطاریاں کیتیاں آج جو ساڑھے کل موجود نہیں دے اس واسطے قدر کر لو اے اللہ دا ساڑھے نل پیارے اللہ نے سانو رمضان دے چھڑے نیکی ایک کرانگے اللہ لکھان دا ثواب عطا کر دینے اور شاعران دا شانہ والا ماہ رمضان بڑا سونائے رب العالمین دا مہمان بڑا سونائے شانہ والا اندے نالو تو اپنے ہی صحیح سی ہے شانہ والا ماہ رمضان بڑا سونائے رب العالمین دا مہمان بڑا سونائے اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندائے اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندائے کرو ایک نیکی رب لاکھ چا بناندائے اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندائے کرو ایک نیکی لاکھ رب لاکھ چا بناندائے بخشش دا ہوندائے اعلان بڑا سونائے شانہ والا ماہ رمضان بڑا سونائے شانہ والا ماہ رمضان بڑا سونائے لیلۃ القدر بھی اس وچ آندیے لیلۃ القدر بھی اس وچ آندیے خوش نصیب بندیاں نو بخشش کراندیے بخشش دا اعلان بڑا سونائے تے بخشن والا سانو رحمان بڑا سونائے بخشش دا ہوندا اعلان بڑا سونائے بخشن والا سانو رحمان بڑا سونائے شانہ والا ماہ رمضان بڑا سونائے شانہ والا ماہ
رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے۔ آخری بات ختم ہے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد، صحیح مسلم دی حدیث ہے، نبی رحمت نے فرمایا ہے ایک جگہ تے اللہ دا ذکر ہو رہا ہوئے، اندے نبی دا ذکر ہو رہا ہوئے، بندے اتھے چلے جانا، اللہ دیاں بھی گلاں سن دینے، اللہ دے نبی دیاں بھی گلاں سن دینے۔ جدو اے محفل ختم ہو جاندی ہے، میں جمعے دی گل نہیں کر رہا، جمعے دا تا ایک اپنا مقام ہے، عام دینی محفلہ دی بات ہو رہی جتھے اللہ دا ذکر ہوتا ہے۔ صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک نے فرمایا ہے عام دن اس طرح اللہ پاک دا ذکر ہو رہا ہے، محفل لگی ہے، اللہ دے فرشتے واپس جاندے نے، جدو محفل ختم ہو جاندی ہے، اللہ دے نے او میرے او فرشتے او دسو کتھوں آئے جے، اسی دیاؤ کھارے دی سرزمین تو آئے آؤ، میرے بندے کی کر دے سان، اللہ جی جنت دا سوال کر دے سان، اللہ دے نے کیا جنت ویکھی نے، اللہ جی جنت نہیں ویکھے، اللہ دے نے اگر ویکھ لینا پھر ہور زیادہ سوال کرنا، اللہ جی جہنم تو ڈر دے سان، اللہ دے نے کیا جہنم ویکھی نے، فرمایا نہیں جہنم نہیں ویکھے، اللہ دے نے اگر ویکھ لینا، اللہ دے نے پھر ہور فرشتے آندے نے، پھر ہور زیادہ معافیاں منگنا، اللہ دے نے اے میرے او فرشتیو گواہ ہو جاؤ، او میرے دین دی خاطر میری رضا دی خاطر اللہ دے نے او جننے آئے سن میں سارے آنو معاف کر دیتا ہے۔ اے پیارے اللہ دا ہے، بندہ بندے نو معاف نہیں کردا، اللہ معاف کر دیندے۔ اللہ دے نے جننے آئے سن میرے تے میرے محبوب دیا گلہ سنن واسطے، اللہ دے نے میں معاف کر دیتا ہے۔ تے فرشتے آندے نے اللہ جی ایک بندہ دا آپ دا کام جا رہا سی، اینج سمجھو دکان تو سودا لین جا رہا سی، انہیں آواز سنی کہ سلفی صاحب بیان کر رہے نے توحید مسجد ہے تے چلو میں بھی حصہ پا جا، تے او تے آیا بھی اینڈ تے ہاں، اللہ دے نے پاوے وہ آپ دا کام جا رہا سی اینڈ تے آیا ہے گواہ ہو جاؤ میں انہوں بھی معاف کر دیتا ہے۔ اس واسطے اللہ انہا پیار کر دینے، اور ساڑھی کوئی ایخو جی عدات ہوئے، کوئی ایخو جی رکوع ہوئے، کوئی سجدہ ہوئے، کوئی قیام ہوئے، کوئی قرآن دی تلاوت ہوئے جندے تے رب ساڑھے تے راضی ہوئے، تے او ساڑھے واسطے بخشش دا سبب بن جائے۔ حضرات ذی وقار اس واسطے اللہ کو لو دعائے کہ سونا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ شروع دے اندر میں مومنہ دیا نشانیاں بیان کیتیاں نے، ایتھے ہر بندہ یاد ہے میں مومن ہاں، کوئی ٹھاگے، کوئی چورے، کوئی شرابی ہے، کوئی جمیں جب ہر بندہ آندہ ہے میں مومن ہاں، تے جیڑا مومن ہوندہ ہے اللہ دے بڑا قریب ہوندہ ہے، بڑا ہی قریب، اینجا سمجھو اللہ دا دوست ہوندہ ہے، تے جیڑا مومن ہوندہ ہے اللہ دیا ماندہ ہے، جی میں رب باندھا ہے اوے کر دے۔ مومنہ دیا صفتہ اللہ فرما رہے نے الذین ہم فی صلاتہم خاشعون، سب تو پہلے نمازاں دھیان نال پڑھ دے، ٹھہر ٹھہر کے سکون نال، اے سکنٹا والی نماز نہیں۔ حضرات ذی وقار والذین ہم عن اللغو معرضون، دنیا دیا فحاشی آلیاں گلاں تو منہ پھیر دینے دور رہندے نے، فرمایا والذین ہم للزکاۃ فاعلون، اگر اللہ نے مال دیتا ہے تو ان دے راہ تے خرچ بھی کر دینے، والذین ہم لفروجہم حافظون، اپنے جسمہ دی اپنی شرمگاواں دی حفاظت کر دینے، الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فہنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لاماناتهم وعہدهم راعون والذین هم علی صلاتهم صلواتهم یحافظون۔
اے اللہ نے مومنہ دیا صفتہ بیان کیتیاں نے اللہ سانو انہا مومنین چ شامل فرمائے اے عمل کرن دی اللہ توفیق دے جو تسی آئے جے میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق دے اج دا میرا عنوان سی مومنین دا اپنے اللہ دا اپنے بندیاں نال پیار اپنے بندیاں نے اللہ دا اپنے بندیاں نال محبت کرنا اللہ نے ساڈے واسطے آسانی پیدا کیتی ہے اگر کوئی بندہ نماز کھلو کے نہیں پڑھ سکدا بیٹھ کے پڑھ لے آسانی ہے نا اگر کوئی بندہ بیٹھ کے نہیں پڑھ سکدا لیٹ کے پڑھ لے سجدہ نہیں کر سکدا نہ کرے اسی طرح پڑھ لے آسانی روزہ رکھے اللہ نے آکھیا لو جی تسی سا لے سکدے جے بول سکدے جے گلاں کر سکدے جے چل پھر سکدے جے روزی کما سکدے جے آسانی ہے اگر اللہ کہہ دیندے لو جی روزہ رکھ کے بولنا ہی نہیں پھر کی بنیا ہے لو جی روزہ رکھ کے کام نہیں کرنا پھر آسانی اللہ نے ساڈے واسطے پیدا کیتی ہے ہر کام دے اندر اسی آپ دے آپ جنی مرضی مشکل چ لئی جائیے اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق دے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم